الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وَكَأَيٍّ مِّنْ آيَةٍ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَمُرُّونَ عَلَيْهَا وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ. اور کتنی ہی نشانیاں آسمان اور زمین دے اندر ایسیاں نے، یمرون علیہا کہ انہاں دے کولوں لوگ گزر جاندے نے، وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ. اور انہاں نشانیاں تو اعراض کرنے والے ہوندے نے. قابل احترام سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات دا تذکرہ سماعت فرمایا. آج دے خطبہ جمعہ دے اندر بھی ایسے عنوان دا بقیہ حصہ تھوڑے گوش گزار کرنے واسطے کھڑا ہویا. اللہ کو دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کرن دی، سمجھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے. میں گزشتہ خطبے دے اندر ابتدا دے اندر اے عقیدہ تواڈے سامنے بیان کیتا اور قرآن اور آمینہ دلال علیہ السلام دے فرمان وچوں بیان کیتا کہ معجزہ نبی علیہ السلام دے ہتھوں جو رونما ہوئے. تھوڑا ان ٹلا کرو ذرا. ٹھیک. معجزہ جو انبیاء دے ہتھوں رونما ہوندے او دے اندر ذات
نبی دی ہوندی ہے لیکن قدرت عرش والے رب دی ہویا کرتی ہے۔ اور میں گزشتہ خطبے دے اندر بڑی وضاحت دے نال قرآن وچوں اے بات بیان کی تھی تواڈے سامنے کہ جب تک اللہ وحدہ لا شریک دی قدرت شامل حال نہ ہوئے، رب دا اذن اور رب دی مرضی نہ ہوئے، اس وقت تک کوئی نبی اپنی مرضی دے نال معجزہ نہیں دکھا سکتے، حتیٰ کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی معجزہ دکھان دے اندر اللہ وحدہ لا شریک دی مدد اور او دی قدرت اور او دے اذن دے محتاج نے۔ رب دے اذن اور رب دی مرضی تو بغیر کوئی نبی معجزہ نہیں دکھا سکتا۔ اور میں اس ضمن دے اندر ایدی دلیل دے اندر سورہ بنی اسرائیل دیاں چند آیات بھی تواڈے گوش گزار کیتیاں، اور پھر جیڑے معجزات میں تواڈے سامنے بیان کیتے انہاں تو بھی یہی بات معلوم ہوندی کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جب تک اللہ دا حکم نہیں آیا، رب دی مرضی نہیں ہوئی، آپ معجزہ نہیں دکھا سکے۔ اور جدوں اللہ دی مرضی اور رب دی قدرت شامل حال ہوئی ہے، پھر میرے پیغمبر علیہ السلام نے ایک نہیں متعدد معجزات میرے رب نے آپ دی ذات تو رونما کروائے۔ کچھ معجزات دا تذکرہ میں گزشتہ خطبے اندر کیتا ہے۔ معراج میرے پیغمبر علیہ السلام دا ایک معجزہ ہے، اور معراج دے قدم قدم تے میرے پیغمبر علیہ السلام دے ذات تو رب نے معجزات دکھائے، لیکن وہ دے اندر قدرت اور مرضی عرش والے رب دی ذات میرے پیغمبر علیہ السلام دی۔ اور پھر اور بھی کئی معجزات دا میں تذکرہ کیتا، اج بھی انشاءاللہ معجزات دے حوالے نال چند باتاں تواڈے گوش گزار کرانگا، اور تسی توجہ نال اس بات نو سننا اور غور کرنا کہ میرے پیغمبر علیہ السلام رب دی مدد اور اللہ دی مرضی دے نال معجزہ آپ دی ذات تو رونما ہوندا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام کو کچھ لوگ آئے کافراں وچوں اور آ کے آندے نے اگر تسی واقعی نبی ہو رسول ہو تے سانو کوئی نشانی دکھاؤ تاکہ پتہ چلے کہ تسی اللہ دے نبی تے رسول ہو، تو انو نبی تا مننا گے۔ جس طرح کہ میں گزشتہ خطبے دے اندر بھی کچھ آیتاں سنائیاں کہ انہاں نے میرے پیغمبر نو نشانی ویکھیوں بغیر منن تو انکار کر دیتا، اسی طرح اج بھی میں کچھ آیتاں تواڈے سامنے رکھنا چاہنا۔ گزشتہ خطبے دے اندر جیڑیاں آیتاں میں سنائیاں وہ سورہ بنی اسرائیل دیاں سن، اج دے خطبے جیڑیاں سنان لگا اے سورہ الفرقان دیاں آیتاں نے سپارہ 18 تے آندے کی نے میرے پیغمبر علیہ السلام نو منن تو انکار کردے نے تے عذر تے بہانہ کیے۔ ذرا قرآن سماعت فرمانا، آندے نے وَقَالُوا مَا لِهَٰذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ لَوْلَا أُنزِلَ إِلَيْهِ مَلَكٌ فَيَكُونَ مَعَهُ نَذِيرًا أَوْ
یلقا الیہ کنز او تکون لہ جنۃ یأکل منها وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا انظر کیف ضربوا لک الامثال فضلوا فلا یستطیعون سبیلا۔ میرے پیغمبر نو منن تو انکار کردے نے، آندے نے وقالو ما لہذا الرسول، اسی اینو رسول کیویں من لئیے، اسی محمد نو پیغمبر کیویں من لئیے، نبی کیویں من لئیے صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا نام سن کے خاموش نہ رہیا کرو، لعنتاں برس دیاں جے محمد صلی اللہ علیہ وسلم۔ اور ضروری نہیں کہ گج وج کے ہی پڑھو، او اگر محبت دا اظہار تسی کرو تے اچھی بات ہے، لیکن درود ضرور پڑھنا چاہیے، پاویں منہ چی پڑھو، نہ پڑھو گے تے لعنتاں برسن گیاں۔ آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی توانو نبی کیویں من لئیے، توانو رسول کیویں من لئیے؟ اے جی کیوں تسی نبی مینوں کیوں نہیں مندے، کیوں رسول نہیں مندے، کیا کی رکاوٹ کی ہے تواڈے سامنے، مسئلہ کی ہے؟ آندے نے مالی حاضر رسول، اینو رسول کیویں من لئیے؟ یاکل الطعام ویمشی فی الاسواق، اے کھانا بھی کھاندا ہے تے بازاراں دے اندر بھی چلدا ہے، کھانا کھان والا تے بازاراں چ چلن والے نو اسی رسول کیویں من لئیے؟ اے بازاراں چوندا ہے، خرید و فروخت کردا ہے، تجارت کردا ہے، لین دین کردا ہے، اور پھر کھانا بھی ساڈی طرح کھاندا ہے، جو اسی کھانے ہاں اوہی کھاندا ہے، جو اسی پینے ہاں اوہی پیندا ہے، اسی اینو نبی تے رسول کیویں من لئیے؟ لولا انزل الیہ کنز لولا انزل الیہ ملک فیکون معه نذیرا، اگر اے نبی ہے تے رب دے فرشتے دے نال کیوں نہیں اترے؟ او آ کے آندے اے اللہ دا نبی ہے اور رب نے انہوں رسول بنا کے بھیجے ہے، اسی فرشتیاں دی گل من کے انہوں نبی بنا لیندے، انہوں اپنا رسول تسلیم کر لیندے۔ او یلقا الیہ کنز، یا پھر دے واسطے آسمان تو خزانے اتر دے، اے دے گھر دے اندر کھان واسطے روٹی نہیں اور مفلوق الحال ہے، اے دے گھر دے اندر تے مال کوئی نہیں، اگر اے نبی تے رسول ہوندا تے اے دے اوتے رب دی طرفوں آسماناں تو خزانے نازل ہوندے۔ او تکون لہ جنت یاکل منہا، یا اے دے واسطے مکے دے اندر باغ اگ دے، او دے اندر کھجوراں ہوندیاں، او دے اندر انگور ہوندے، او دے اندر سبزیاں ہوندیاں، او دے اندر کھان پین والیاں شیواں ہوندیاں، تے اے انہاں باغاں وچوں توڑ توڑ کے کھاندا، تے پھر اسی من دے کہ نبی تے رسول ہے، انج کیویں نبی من لئیے، انج رسول کیویں من لئیے؟ تے رب نے ہن جواب دیتا ہے، اللہ فرماندے نے وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا، جدوں اے جیڑیاں نشانیاں دا مطالبہ کردے نے، اے نشانیاں انہاں نو نظر نہیں ہوندیاں تے آندے نے جیڑے منن والے نے نا انہاں نو آندے نے ویکھو تسی ایک جادوگر بندے دی پیروی پہ کردے ہو، ایک مشہور انسان دے پیچھے لگے ہو، ایک جادو کرن والے یا جادو کیتے گئے انسان دے پیچھے چل رہے ہو، یعنی میرے پیغمبر علیہ السلام او یا جادوگر کہندے یا کہندے دے اتے جادو ہویا ہے، اے دا معاذ اللہ دماغ ہل گیا ہے، بہکیاں باتاں کردے، الیاذ باللہ، اے دے پیچھے تسی لگ گئے ہو۔ تے میرے رب نے پھر انہاں دیاں انہاں گلاں دا جواب دیتا،
اللہ فرماندے نے انظر کیف ضربوا لکل امثال، انظر کیف ضربوا لکل امثال فضلوا فلا یستطیعون سبیلا۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ویکھو نا تواڈے لئی کیویں کیویں دیاں مثالاں بیان کردے نے، کیویں کیویں دیاں باتاں تواڈے واسطے کردے نے، کیویں کیویں دیاں مثالاں تواڈے حوالے نال دیندے نے۔ اصل گل اے وے فضلوا، اے جڑے مطالبے کرن والے بد نصیب نے اے گمراہ ہو چکے نے، فلا یستطیعون سبیلا، اے سیدھی راہ دے اوتے نہیں چل رہے، اے سیدھی راہ تے چلن دی طاقت نہیں رکھ دے، اے گمراہ ہو چکے نے۔ اے جڑیاں آیتاں میں تانوں سنائیاں نے، انہاں آیتاں دی اندر کافراں نے میرے پیغمبر علیہ السلام کولوں مطالبے کیتے نے۔ کی مطالبے کیتے نے؟ اے کھاندا ہے، اینوں کھانا نہیں چاہیدا، اے بازاراں چ چلدا پھردا ہے، اینوں بازاراں دے اندر نہیں چلنا پھرنا چاہیدا۔ نبی دا کی کام ہے بازاراں چ آ کے تجارت کرنا؟ نبی دا کی کام ہے کھانا پینا؟ اے جی نبی دا کی کام ہے گھر دے اندر شے کوئی نہ ہووے، اے دے لئی تے خزانے اترنے چاہیدے نے۔ اے نبی ہے، اے دے واسطے فرشتے اترنے چاہیدے نے۔ اے نبی ہے تے اے دے واسطے سونے دے پہاڑ ہونے چاہیدے نے۔ اے نبی ہے، اے دے واسطے بہترین بنگلے تے کوٹھیاں تے مکان ہونے چاہیدے نے۔ اگر اے نبی ہے تے اے دے واسطے بہترین باغ ہونے چاہیدے نے، انہاں باغاں دے اندر نہراں وی چلدیاں ہونیاں چاہیدیاں نے، اے دے واسطے پانی دے چشمے وی پھٹنے چاہیدے نے۔ اینوں تے کسے شے دی کمی ہونی نہیں چاہیدی۔ اللہ دا نبی جو ہویا تے میرے پیغمبر علیہ السلام نے انہاں دے انہاں مطالبیاں دے جواب دے اندر انہاں نو کوئی چشمہ جاری کر کے وکھایا نہیں، وکھایا کوئی سونے دا پہاڑ میرے نبی نے انہاں نو بنا کے دکھایا نہیں دکھایا، کوئی آسمان تو خزانے اتار کے وکھائے نہیں وکھائے۔ کیا میرے پیغمبر علیہ السلام نے انہاں دے مطالبے دے مطابق کھانا پینا چھڑ دیتا؟ نہیں چھڑیا۔ کیا میرے نبی نے بازار جا کے لین دین کرنا تجارتاں کرنیاں چھڑ دیتیاں؟ نہیں چھڑیاں۔ دسنا کی چاہنا اے انہاں دے مطالبے جیڑے سن درست نہیں سن، اور انہاں دے مطالبیاں نو میرے نبی نے پورا نہیں کیتا۔ کیوں نہیں کیتا؟ کیونکہ اے میرے نبی دے اختیار وچ نہیں، اے عرش والے رب دے اختیار وچ ہے۔ کدے اختیار وچ ہے؟ رب دے اختیار وچ ہے۔ بنجر زمین وچ چشمے چلانا رب دے اختیار وچ ہے۔ اس مکے دی پتھریلی زمین تے باغ اگانا رب دے اختیار وچ ہے۔ جیڑیاں آیتاں میں پچھلے جمعے پڑھیاں سن انہاں دے اندر کی سی؟ انہاں نے ایہو جہے مطالبے کیتے سن تے رب نے کیا کیا؟ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا کہہ دیو قل سبحان ربی، قل سبحان ربی، 15واں پارہ سورہ بنی اسرائیل، قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ اور میرے کو مطالبے کرنے والے ہو، میں تے بشر رسول ہاں، میں رسول ضرور ہاں، پر میں پہلا انسان ہاں، بعد ایک رسول بنایا گیا ہاں۔ میں انسان ہو کے رسول ہاں، اس واسطے میں اپنی مرضی نال تواڈے مطالبے پورے نہیں کر سکتا۔ ہاں میرا رب قادر ہے، جو چاہے کر کے بخا سکتا ہے۔ میرا رب ساریاں کمزوریاں تو پا کے جو چاہے کر کے وخا سکتا ہے۔ میں تے بشر رسول ہاں، میں تے وہی کر سکنا جدا اللہ مینوں آرڈر دیندا ہے، میں تے وہی کر سکنا جدا اللہ مینوں حکم دیندا ہے۔ اے ہے عقیدے دی بات۔ اللہ مینوں تینوں اپنا عقیدہ کتاب و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرما دے۔ رب سانو ہدایت تے گامزن فرما دے۔ آؤ میں چند معجزات دا تذکرہ اج دے خطبے وچ وی کر دیاں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے کول کچھ کافر ہوندے نے، مکے دا واقعہ ہے، آندے نے آ گیا محمد صلی اللہ علیہ وسلم کوئی نشانی وکھاؤ نا، تو انہوں نبی منیے رسول منیے، تے میرے پیغمبر نے سارے انہوں جڑے مطالبے کرنے والے نے کٹھیاں کر لیا ہے، اللہ دا حکم آ گیا ہے، فرمایا سونے انہوں جمع کر لو، انہاں سارے انہوں میرے نبی نے جمع کر لیا ہے، تے اللہ فرماندے نے سونیا اے شام پہ گئی ہے، رات پہ گئی ہے، تے چاند طلوع ہو گیا ہے، ہاں ربا طلوع ہو گیا ہے، فرمایا سونیا اس چاند دی طرف اپنی شہادت دی انگلی دا اشارہ کر دے ہو، اللہ میں اشارہ کروں گا تے کی ہوئے گا، فرمایا سونیا اشارہ کرو تے صحیح، پھر اسی اپنی قدرتاں مکھانے یا میرے پیغمبر علیہ السلام نے مکے والے نو جمع کیتے تے اللہ دے پیغمبر علیہ السلام انج چن وال اپنی شہادت دی انگلی دا اشارہ کر دینے تے چن دو ٹکڑے ہو جاندے، چن دو حصیاں دے اندر تقسیم ہو جاندے، صحابہ فرماندے نے اساں ویکھیا چند دا ایک ٹکڑا صفا دے اس پاسے سی تے دوسرا ٹکڑا صفا دے اس پاسے سی، درمیان دے اندر پہاڑ ہے، ایک ٹکڑا پہاڑ دے اس پاسے ہو جاندہ ہے، ایک ٹکڑا پہاڑ دے اس پاسے ہو جاندہ ہے، اے نہیں کہ کوئی مالی جی درال نظر آئی ہونی ہے یا کوئی اکھانوں پلے کھا پیا ہونے، بلکہ ایک ٹکڑا پہاڑ دے اس پاسے ہو جاندہ ہے، ایک ٹکڑا پہاڑ دے اس پاسے ہو جاندہ ہے، میرے پیغمبر علیہ السلام دی انگلی دا اشارہ ہویا، قدرت عرش والے رب دیئے چند دو ٹکڑے ہو جاندہ ہے، اس لئے کہ میرے رب نے قرآن میں جو تذکرہ فرمایا ہے بسم اللہ الرحمن الرحیم اقتربت الساعة وانشق القمر اقتربت الساعة وانشق القمر، اور لوگوں چند دو ٹکڑے ہو گئے، قیامت قریب آ چکی ہے، اے چند میرے پیغمبر علیہ السلام دے انگلی دے اشارے نال دو حصیاں تقسیم ہوئے ہے، قدرت عرش والے رب دیئے، ذات میرے مصطفیٰ علیہ السلام دیئے، فرمایا چند دو ٹکڑے ہو گئے، قیامت قریب آ گئی ہے، اللہ ہونے چھے کو اور گل بھی سمجھنا چاہنے ہیں، تو چند دے دو ٹکڑے ہوندہ اور قیامت دے ہوندہ تذکرہ ایک آیت وجہ جمع فرما دیتا ہے، ایدہ سبب کی ہے، فرمایا میں دسنا یہ چاہنا میرے نبی دے ہتھوں چند دو ٹوٹے ہوئے ہیں، ان ایدو بعد میرے پیغمبر علیہ السلام تو بعد انہوں قیامت ہی ہونی ہے، کوئی دوسرا نبی تے رسول آ سکدا، ایک ختم نبوت دی دلیل میرے رب نے بنا دیتا ہے، چند دے دو ٹکڑے ہونو، اس معجزے نو میرے رب نے ختم نبوت دی دلیل بنا دیتا ہے کہ چند دے دو ٹوٹے ہون تو بعد ان قیامت یونی ہے، کوئی دوجہ نبی آ سکدا، کوئی رسول نہیں آ سکدا، کوئی اور امت نہیں آ سکدی، کوئی اور کتاب نہیں آ سکدی، کوئی اور شریعت نہیں آ سکدی، کوئی اور دین نہیں آ سکدا، کوئی اور امت نہیں آ سکدی، ہاں عیسیٰ علیہ السلام ہونگے رب دے نبی ہیں نے، لیکن جدو ہونگے وہ تو بحثیت نبی نہیں ہونگے، بحثیت رسول نہیں ہونگے، بلکہ ہونگے تے آمنہ دے لال دے امتی بن کے ہونگے، میرے پیغمبر دے تابعدار بن کے ہونگے، نبی اور رسول دی حیثیت نال نہیں ہونگے، فرمایا سونیا ہاتھ تیرے تے قدرت میری ہے، اس لئے میں پچھلے جمعہ میں تذکرہ کیتا سی نا، ساڑھے مولانا شمشام رحمت اللہ علیہ فرما گئے نے، ہم دینے آج شمشام تو سن سجنا، جے گلہ سننی ای مدنی پیر دیاں، اوے آج شمشام تو سن سجنا، آ اہل حدیثہ تو سن سجنا، جے گلہ سننی ای مدنی پیر دیاں، جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چننو چیر دیاں، اے موجزہ میرے پیغمبر علیہ السلام دا، نشانی رب نے وکھائیے، قدرت عرش والے دیئے، ذات میرے مصطفیٰ دیئے، آؤ اور موجزے دا تذکرہ کرا، وقت دی قلت خطبے دا ٹائم تھوڑا ہوندہ ہے،
میں چاہنا زیادہ تو زیادہ باتاں تواڈے گوش گزار کر دیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اللہ. حضرت جابر بن عبداللہ کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام جا رہے نے تے اسی بھی صحابہ دی جماعت بھی نال نے تے نبی علیہ السلام نا حتی نزلنا وادیاں نبی پاک علیہ السلام ایک وادی دے اندر اترے اوتھے میرے نبی نے سٹے کرنا سی تھوڑی دیر قیام کرنا سی آرام کرنا سی سفر دے اندر نے ایک وادی دے اندر اسی اترے تے فرماندے نے اللہ دے پیغمبر علیہ السلام آپ اتھو اٹھے تے آپ جتل چاڑیاں سننا جتل ویرانگی سی اجاڑ سی اتل میرے پیغمبر ٹور پہ. حضرت جابر فرماندے نے میں اللہ دے پیغمبر علیہ السلام دے پیچھے پیچھے نبی پاک دے نال نال تے نبی پاک علیہ السلام اجاڑ وال جا رہے نے کیوں یقضی حاجتہ میرے پیغمبر نے قضائے حاجت کرنی ہے میرے نبی نے پیشاب یا پخانہ کرنا ہے تے اللہ دے پیغمبر قضائے حاجت واسطے جا رہے نے تے فرماندے نے میں بھی نبی پاک دے پیچھے پیچھے حفاظت دے طور تے میں اللہ دے پیغمبر دے نال نالا کوئی جانور آپ نو نقصان نہ پہنچائے کوئی کافر آپ نو نقصان نہ پہنچائے میں نبی پاک دے نال چل رہا حتیٰ کہ میرے پیغمبر علیہ السلام ایک جگہ تے پہنچ جاندے نے قافلے تو دور ہو جاندے نے میرے نبی لوگاں تو انہاں دیاں نظراں تو او جلو جاندے نے اینا دور میرے نبی چلے گئے. ایتھے ایک اللہ دے نبی نے تعلیم دیتی ہے تعلیم کی دیتی ہے اور جدو قضائے حاجت کرنی ہے تے میرے امتیوں لوکاں دیاں نگاہاں تو چھپ کے کرنی ہے لوکاں دیاں نگاہاں تو چھپ کے کرنی ہے اوجل ہو کے کرنی ہے اے نہیں جتھے دل کی تاؤتھے بہ گئے ساڑھے تھے یہی حال ہے نا اللہ ماشاءاللہ جی. اور خصوصاً جیڑے ساڑھے دیہاتاں دے لوگ نے اونا دے اندر زیادہ یہ چیز پائی جاندی ہے شہران والیاں دے وچ بھی ہے دیہاتاں نے زیادہ ہے کہ نہیں ویکھنا راہ لوگ گزر رہے نے بیبیاں گزر رہی نے بندے گزر رہے نے جتنے حاجت ہوئی اوتھے ہی بہ گئے کوئی نالے تے بہ گیا ہے کوئی نالی تے بہ گیا ہے کوئی واٹو تے بہ گیا ہے کوئی پیلی چ بہ گیا ہے اور ضرور حاجت کرنی چاہیے پر لوکاں دیاں نظراں تو اوجل ہو کے اے میرے نبی نے تعلیم دیتی ہے اللہ سانو انہاں تعلیمات تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے نبی نے ہر شے سکھا دیتی ہے حتیٰ کہ استنجا کرن تک دا طریقہ میرے مصطفیٰ نے دس چھڑے ہے ایدو ود کے کمال دا دین اور کیڑا ہو سکتا ہے. تے نبی علیہ السلام دور چلے گئے. حضرت جابر فرماندے نے میں آپ دے نال میں آپ دا گارڈ بن کے تے نبی پاک دے نال نال جا رہے ہاں تے اگے میرے پیغمبر چٹیل میدان ہے تے کوئی ایسی اوٹ لبدی نہیں جتھے میرے نبی بہ کے پیشاب کر لین اور نبی علیہ السلام دا طریق ہے جب تک کوئی اوٹ نہ ہوئے میرے نبی قضائے حاجت واسطے بہندے نہیں یا کسے ٹیلے دی اوٹ وچ میرے پیغمبر بہ جاندے یا کسے درخت دی اوٹ وچ میرے نبی بہ جاندے یا پھر کوئی جناب شے نہ ہوندی تے میرے نبی اپنی ڈھال او جڑی جنگ وچ استعمال ہوندی ہے نا تلواراں تو بچن واسطے او ڈھال کے رکھ کے میرے پیغمبر قضائے حاجت واسطے بہ جاندے تاکہ اولا ہو جائے لوگاں دیاں نظراں تو اوجل ہو جاواں. فرماندے نے میدان چٹیلے تے کوئی شے نظر ہی نہیں آندی جنوں اوٹ بنا کے میرے نبی بیٹھ جان تے میں وینا وا پیا اللہ دے پیغمبر علیہ السلام ایک درخت دے کول جاندے نے او دی ٹہنی نو پکڑتے نے تے پکڑ کے آپ کی فرماندے نے ان قادی علیہ باذن اللہ اللہ دے حکم نال میرے تے چک جا. اے میں فرماندے نے میں وینا پیا اے ٹہنی درخت جڑا ہے انج میرے نبی تے چک جاندا ہے تے دوجے پاسے میرے پیغمبر علیہ السلام ایک ہور درخت تے جاندے نے آپ او دی ٹہنی نو بھی پکڑتے نے فرماندے نے ان قادی علیہ باذن اللہ. لفظاں تے غور کرنا میں
کتاب و سنت دا عقیدہ پیش کر رہا ہوں، میں تانوں سچی پنو نہیں سنا رہا، ہیر رانجھا نہیں سنا رہا، رب دے قرآن دا عقیدہ سنا رہا، نبی پاک دے فرمان دا عقیدہ سنا رہا۔ ان قادی علی باذن اللہ، ان قادی علی باذن اللہ، اے درختو اللہ دے حکم نال، کی دے حکم نال؟ لفظ کی نے باذن اللہ، اللہ دے حکم نال میرے تے چک جاؤ۔ جابر فرماندے نے ایتل والا بھی چک گیا، ایتل والا بھی چک گیا، حکم میرے نبی دے، قدرت عرش والے رب دی، حکم میرے مصطفیٰ دے، لیکن اذن تے اجازت اللہ دیئے باذن اللہ۔ دوویں طرح چک گئے تے میرے نبی اونا دی آڑ وچ بہ کے قضاء حاجت کی تھی۔ جابر فرماندے نے جدو میرے نبی فارغ ہو کے اتھو واپس پلٹے، او درخت بھی اپنی تھاں ٹر گیا، اوتل والا اپنی تھاں ٹر گیا۔ اے کی ہے موجزہ، بولو کی ہے؟ اور کئی بے وقوف آندے او جی اہل حدیث موجزے نہیں مندے۔ او پاگلا، تینوں کیڑے پاگل نے کہتے ہیں موجزے؟ اور جیڑا موجزہ مندہ نہیں بے ایمان ہے۔ بولو کون ہے؟ موجزہ نام منن والا انجی ہے جی میں میرے نبی دی ذات دا انکار کرنے والا ہے۔ میرے نبی دا موجزہ ہے، درخت چکے اور پھر آپ اٹھے تے درخت بھی اپنی اپنی جگہ تے واپس ٹر گئے، پر عقیدہ کی ہے حکم میرے نبی نے دیتا ہے، پر مرضی کی دیئے، اذن کی دے، اجازت کی دیئے۔ لفظ دس رہے نا بے اذن اللہ، بے اذن اللہ، بے اذن اللہ، اوہ اللہ دے حکم نال چک جاؤ۔ او چک گئے، آکھیا میرے نبی نے میں چکایا عرش والے رب نے۔ اے ہے معجزہ مصطفیٰ علیہ السلام دا۔ ہون تو آکھے جیڑی میں گل پچھلے جمعے میں رٹی رکھی ہے نال نال آج بھی میں دسنا چاہنا، اب منکرین حدیثاں دا بھی تے کوئی حساب کتاب سیدھا کرنا ہے نا۔ اے جی عقل نہیں من دی، کی نہیں من دی؟ عقل نہیں من دی، اور تیری عقل نہ مننے، پر ایتھے تے قدرت رب دیئے، تیری عقل نو پوچھ دا کون ہے؟ اور تیری عقل دا کی اعتبار ہے؟ ایتھے تے رب اپنی قدرتاں وکھا رہے ہیں، میرے نبی دے ہتھوں وکھا رہے ہیں۔ تیری عقل نہیں مندی تے نہ مننے، کھا قسمہ دا سر، سانو تیری عقل نال کی لگے؟ سانو تے شریعت مننی ہے، محمد رسول اللہ دی مننی ہے صلی اللہ علیہ وسلم، قدرت مننی ہے عرش والے رب دی، ذات مننی ہے سونے مدینے والے مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم۔ تیری عقل نہیں مندی تے نہ مننے، سانو تیری عقل نال کوئی غرض نہیں، اسی ایمان والے الحمدللہ، اور ساڈا ایمان عقل نہ مننے تاوی ہے وے، کہو انشاءاللہ۔ ساڈا ایمان تیری عقل دا محتاج ہے، ساڈا ایمان رب دے قرآن دا محتاج ہے، آمینہ دے لال دے فرمان دا محتاج ہے۔ آؤ میں کو اور سناما میرے پیغمبر علیہ السلام دا معجزہ۔ ایک تے تساں پچھلے جمعے سنیا، میں تو انو سنایا، آج بھی میں ایک معجزہ سنان لگا۔ پچھلے جمعے تساں اے سنیا کہ جابر نے کی تھی دعوت میرے مصطفیٰ دی، کی تھی دعوت کی تھی، تے میرے نبی نے فرمایا جابر سارے آواں گے، تو چون پنجا دساں دی دعوت کی تھی ہے، اسی سارے آواں گے تے سارے کھاواں گے، پر اے وے کہ ساڑھے آن تک روٹی نہیں پکانی تے ہانڈی بھی چلے تو نہیں لانی۔ تے میرے نبی نے جا کے کی کیتا؟ لب اپنا پا دیتا، ہانڈی ویچ بھی آٹے ویچ بھی۔ تے جابر فرماندے نے 1400 بندہ کھا گیا، تے جان تو بعد میں حساب لایا تے ہانڈی بھی بوٹی کٹی کوئی نہیں، تے آٹے تو بھی شاید کٹ ہوئی کوئی نہیں، آٹا بھی اور نہ تے ہانڈی بھی اور نہیں۔ اے معجزہ میرے پیغمبر دا، لب میرے نبی دے تے قدرت عرش والے دی۔ آؤ ہن میں ایک اور سنانا، خیبر وچ میرے نبی گئے نے، صحابہ نال نے، پیغمبر علیہ السلام نے خیبر فتح کرنا ہے،
تے نبی پاک فرماندے نے لا اوتین الرایۃ غدن، میں کل سویرے جھنڈا دیاں گا ایک بندے نو، اس بندے دی نشانی کی ہے یحبہ اللہ ورسولہ ویحب اللہ ورسولہ، اس بندے دی نشانی ہے وے اللہ او دے نال پیار کردے، رسول اللہ او دے نال پیار کردے نے، او اللہ نال پیار کردے تے رسول اللہ نال پیار کردے، اے اس بندے دی علامت ہے۔ ہن صحابہ سارے ہی اللہ نال بھی پیار کردے نے تے رسول اللہ نال بھی پیار کردے نے، تے سارے صحابہ دی خواہش ہے کہ اے جھنڈا مینوں مل جائے تاکہ نبی پاک دی زبان تو نکلے ہوئے الفاظ میرے تے صادق آ جان اور میری نجات دا سبب بن جائے۔ اگلا دن ہویا، لینا لگیاں نے، صحابہ دیاں صفاں بنیاں نے، تے میرے نبی ویندے نے پہ، تے میرے پیغمبر ویکھ کے فرماندے نے اینا علیٌ، اینا علیٌ، سارے بولو اینا، مانا والا کی ہے علی کتھے نے؟ علی تو انہوں میری عادت دا پتہ ہے نا، جتھے کدھرے گل کسی دی وضاحت ہوندی ہوئے میں کرنا لواں تے مینوں سکون نہیں آندا، کیونکہ مقصد جو ہے وہ لوکاں نو سمجھانا، دین سمجھانا، عقیدہ سمجھانا، منہج سمجھانا اسلام دا۔ میرے نبی فرماندے نے اینا علی، علی کتھے نے؟ تے جنوں سارا کچھ دسدا ہوئے وہ پوچھدا ہے، پوچھدا کون ہے؟ جنوں سارا کچھ نہ دسے۔ حضرت سلیمان علیہ السلام پرندیاں دی حاضری لا رہے نے، وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ حاضری لائیے تے ایک پرندہ غائب ہے، نہ ہوتا ہدہد، فرماندے نے ما لیا لا ارى الہدہد، اور مینوں کی ہے؟ مینوں ہدہد دسدا نہیں، مینوں ہدہد اچھی بولو دسدا، ام کان من الغائبین، یا تے ہوتے ہے ہی کوئی نہیں، یا مینوں نہیں پیا دسدا، یا تے ہوتے ہے ہی کوئی نہیں تے یا مینوں، پھر یار پھر بھی تسی آکھو نہیں، نبیاں دے 14 طبق روشن ہوندے نے، نبی تے عالم ما کان و ما یکون ہوندے نے، نبی تے سب جاندے نے، اور قرآن کہندے نہیں جاندے، اوہی جاندے نے جو عرش والا رب دستا ہے، جو رب دستا ہے وہی جاندے نے، اس تو علاوہ اپنی مرضی نال جان نہیں سکتے۔ مینوں کی یہ ہدہد دسدا نہیں، یا تے ہوتے ہے ہی نہیں، یا مینوں نہیں پیا دسدا۔ ایتھے نبی پاک کی فرماندے نے اینا علی، علی کتھے نے؟ صحابہ نے سونیا خیمے چ نے، فرمایا کیوں خیمے چ کیوں نے آئے، کیوں نہیں؟ اللہ تے نبی انہاں دی اکھ درد کر دی ہے، انہاں دی اکھ وچ تکلیف ہے۔ ہن مینوں کچھ دسو، جیڑا حاجت روا ہوئے، جیڑا مشکل کشا ہوئے، جیڑا مولا مشکل کشا ہوئے، او دی اپنی اکھ درد کر سکدی؟ کدی سنیا جے اللہ دی اکھ درد کر دی ہے؟ معاذ اللہ۔ کدی سنیا ہوئے اللہ نو بخار ہو گیا ہے؟ الیاذ باللہ۔ اور کدی سنیا ہوئے اللہ تعالیٰ نو کوئی مرض لاحق ہو گیا ہے؟ توبہ نعوذ باللہ۔ اور جیڑا الہ ہے، جیڑا مشکل کشا ہے، جیڑا حاجت روا ہے، انہوں دکھ تکلیف نہیں آ سکتا، اور جنوں آ جائے اور مشکل کشا نہیں ہو سکتا۔ حضرت علی نو اللہ دے نبی اکھ درد کر دی ہے، فرمایا بلا کے لے آؤ۔ حضرت علی آ گئے رضی اللہ تعالی عنہ۔ میں واقعہ یاد آ گیا، میں وہ بھی سناواں گا، دھیان کرنا ذرا، اللہ منو نہ بھلا چھڑے۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی نو فرمایا کی گل ہے علی، خیمے چ کیوں بہ رہے ہو؟ آندے نے سونیا اکھ درد کر دیے۔ تے اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی انگلی دے نال لعاب اپنا لے کے حضرت علی دی اکھ تے لگا دیتا۔ اے اوہی لعاب ہے جیڑا جابر دی ہانڈی چ پیا ہے،
1400 بندہ کھانا کھا گیا ہے، نہ آٹا مکیا ہے نہ ہانڈی مکی ہے۔ نبی پاک نے اپنا لعاب حضرت جابر دی اکھ حضرت علی دی اکھ تے لگا دیتا۔ حضرت علی فرماندے نے اونا لمحیاں دے اندر ہی میری اکھ انج ہو گئی جی میں کدی کوئی تکلیف ہوئی نہیں، جی میں کدی کوئی تکلیف۔ لعاب میرے نبی دا قدرت عرش والے رب دی شفا حضرت علی نو مل گئی۔ میرے نبی نے جھنڈا دیتا، فرمایا جا علی جا کے جنگ کر، سونیا جتھے جاواں تباہیاں مچا دیاں، ہر پاسے خون دیاں نہراں بہا دیاں۔ فرمایا نہیں علی انج نہیں کرنا۔ تے سونیا کی کرنا ہے؟ فرمایا جتھے جانا ہے پہلا دعوت دینی ہے قولوا لا الہ اور لا الہ الا اللہ پڑھ لو، اسی انجی واپس ٹر جاواں گے، لڑائی نہیں کران گے۔ جے لا الہ الا اللہ پڑھ لیں تے علی واپس آ جانے۔ شوریا ایک کلمہ پہلا کیوں پڑھان دی کوشش کرنی ہے؟ فرمایا جے تیری تبلیغ نال ایک بندہ بھی مسلمان ہو گیا، 100 سرخ اونٹ ایک پاسے ہون، ایک پاسے تیرے کوشش نال بندہ مسلمان ہوئے، او بندے دا مسلمان ہونا 100 سرخ اونٹاں نالوں بہتر ہے۔ اس واسطے کوشش پہلا یہ کرنی ہے کہ بندے مسلمان ہو جان۔ جے آکھن کے نہیں تے پھر آکھنے لو بھائی پھر سدھے ہو جاؤ، پھر آج یہاں آپ ہے نہیں یا تسی ہے نہیں، یہ بعد وچ کرنا ہے، پہلا تبلیغ کرنی ہے، دعوت دینی ہے۔ تے ایسے جنگ ایتھے دے واقعہ ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹھے نے کھجوراں کھا رہے نے، تے حضرت علی بھی بیٹھے نے رضی اللہ تعالی عنہ، تے حضرت علی بھی کھجوراں کھائی ہوندے نے تے نبی پاک بھی کھائی ہوندے نے، تے نبی پاک مسکرا کے فرماندے نے علی تھوڑیاں کھجوراں کھا، اگے تیری اکھ درد کرتی ہے، کھجوراں گرم ہوندیاں نے تے تھوڑیاں کھا اگے تیری اکھ۔ بھائی مین صاحب ہے ہو نا آگے بتی بلدی مینوں نظر نہیں ہوندے پے تسی، اور تھوڑیاں کھجوراں کھا گرم ہوندیاں نے اگے تیری اکھ درد کردی ہے۔ تے حضرت علی دا بھی پیار سی نا رسول اللہ نال، محبت سی، فرماندے نے سونیا جیڑی اکھ درد نہیں کردی میں اتلو پیا کھانا، میں دوجے پاسے ہو پیا کھانا۔ نبی پاک مسکرا پہ، محبت دیاں باتاں نے، پیار دیاں گلاں نے۔ اللہ اے تیرے ولی تے نبی جتھے لیٹے نے کروڑاں لا تعداد رحمت دی برکھا نازل فرما۔ حضرات میں دسنا کی چاہنا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزات نے قدرت عرش والے رب دیے، ذات میرے مصطفیٰ دیے۔ آؤ میں کو اور معجزے دا تذکرہ کرا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، حجاز دے اندر ایک بندہ ہے ابو رافع دے نال مشہور ہے، ابو رافع دی کنیت ہے، مشہور آدمی ہے، تے او بندہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بڑیاں تکلیفاں دیندا ہے، بڑیاں ایذا دیندا ہے، بڑا پریشان کردا ہے، لوکاں نو اکساندا ہے میرے نبی دی دشمنی تے، اور میرے پیغمبر دے خلاف باتاں کردا ہے، دین اسلام دے خلاف گلاں کردا ہے، میرے نبی دے خلاف شعر و شاعری کردا ہے، اور شاعراں کولوں میرے نبی دے خلاف شعر پڑھواندا ہے۔ ایہو جہا بد قسمت ہے ابو رافع۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک دن بیٹھے کون ہے جیڑا مینوں ابو رافع دی تکلیف تو نجات دلائے گا؟ میرے نبی نے آگے بھائی کیڑا جیڑا ہوتا کام مکائے، مینوں نے بڑا تنگ کیتا ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دے چند صحابہ تیار ہو جاندے نے، تے میرے نبی نے انہاں دے وچوں ایک صحابی نے عبداللہ بن عتیق، کہو رضی اللہ تعالی عنہ، انہاں نو میرے نبی نے انہاں دا امیر بنا دیتا۔ فرمایا جاؤ اے 2-4 بندے نال لے جاؤ تے کوشش کرو ابو رافع نو قتل کر دیو، کیونکہ وہ گستاخ رسول ہے۔ اور کون ہے؟ سارے بولو، گستاخ رسول کی سزا سر تن سے جدا۔ گل کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ہاں جی توجہ فرمانا۔ حضرت ابو رافع حضرت عبداللہ بن عتیق فرماندے نے اسی ٹر پے تے جدو ابو رافع دے قلعے تے پہنچے نا، شام دا ٹائم ہے تے قلعے دا دروازہ بند ہون والا ہے، تے میں ساتھیاں نو آکھیا لو بھائی تسی ایتھے کھلوو تے میں کوئی سبیل لانا کسے طریقے نال اندر جان دی۔ قلعے بڑے بڑے اچے تے بڑے بڑے موٹے دیواراں والے ہوندے سن،
दरवाजा उहदा बंद हो जाए तो उत्तों चढ़ के अंदर जाना कोई सौखा काम नहीं सी। कहन लगे इत्थे खलोवो तो मैं कोई हिसाब लाना, तुसी मेरा इंतजार करो। उन्हें कहा जी अमीर साहब ठीक है, असीं खलोते हाँ। अब्दुल्ला बिन अतीक फरमाते ने मैं झुल मार के बह गया, तो जेड़ा सी ना दरबान उन्हें आवाज लाई ओ फलानिया, उन्हें झुल मार के बैठे थे, पता नहीं सी शाम का टाइम सी, हनेरा होया। आंदे ने उन्हें आवाज मारी ओ बैठे आना ही थे, आ जा मैं दरवाजा बंद कर लगा। आंदे ने मैं मारी छाल ते वो अंदर हो गया, उन्हें पता ना लगा कि कौन है। ते उन्हें दरवाजा बंद करके चाबियां का गुच्छा टंग दिता। मैं वेंदा रहा, ते जो उन्हें गुच्छा टंग के टुर गया ना, ते पहला तो मैं चाबियां कीतियां अपने काबू, ते फिर मैं रात का हनेरा होंदा इंतजार किया। जो हनेरा पै गया ते ए अबू राफे दा जिस जगह ते ठिकाना है ना जिथे दा कमरा सी, मैं उत्थे चला गया। ते मैं जाके सिक्योरिटी बड़ी है जनाब, हर पासे हिफाजती हिसार ने, पर मैनू अल्लाह ने कामयाबियां दित्तियां। मैं उहदे ठिकाने तक पहुंच गया ते हनेरा सी, कोई दीवा कोई बत्ती बलदी नहीं सी। मैं आवाज बदल के आवाज मारी अबू राफे नू, उन्हें अगो जवाब दिता, ते जिथों मैनू आवाज आई उथे मैं वार कर दिता तलवार दा। ओ जख्मी होया पर मरिया नहीं, उन्हें रौला पाना शुरू कर दिता। ते मैं अगो फिर आवाज बदल के ना मैं आख्या की होया अबू राफे, उन्हें कहा इत्थे को बंदे वाड़ा इन्हें मैनू मारना चाहते हैं। उन्हें कहा कोई शय नहीं, मैं पता करना, तू आराम कर। आंदे ने मैनू हिसाब लग गया किथे करके वे, ते मैं जाके ते तलवार कुसेड़ दी ओदे ढिड दे विच, ओदी कमर विचों जा बाहर निकली। ते मैनू तसल्ली ते हो गई कि मैं बंदा मार छड़िया, पर मैं सुनना चाहना सा कन्ना नाल, जब तक सुना ना मैनू यकीन नहीं होंदा। ते मैं आके ते एक पासे झुल मार के बह जाना वा, ते सुबह होने का इंतजार करना। इतलो सुबह दी रोशनी फुटी है, इतलो मुर्ग ने बांग दी है, इतलो एक ऐलान करने वाला ऐलान करता है, ओ अहले हिजाज मैं ऐलान करना कि अबू राफे सरदार नो कतल कर दिता गया है, अबू राफे मार दिता गया है। अरमांदे ने जो मैं गल सुनी मैं मुतमिन हो गया कि मेरा मिशन मुकम्मल हो गया है। जेड़ा अल्लाह दे नबी ने मैनू मिशन दिता सी मैं वो कंप्लीट कर दिता है। मैं उथों चलिया, साथियों मैं नाल लिया, मैं कहा भाई नशो काम हो गया, हुण चली अल्लाह दे रसूल पर। असी अल्लाह दे फरमाते ने, अच्छा जी गल मैं सुनाना चाहना सा, आंदे ने रात का हनेरा सी, ओदा ठिकाना सी उत्ते उतले कमरियां दे विच, मार के जो मैं उन्होंने थले आया ना, ते हनेरे च पता ना लगा सीढ़ियां हले मुकियां नहीं सन। मैं समझिया कि सीढ़ियां मुक गई ने, मैं पैर थले रखिया ते डिग पिया, ते मेरी पिंडली दी हड्डी टुट गई, मेरी पिंडली दी हड्डी टुट गई। फरमाते ने मैं उन्होंने परने अपना लैके ना उन्होंने घुट के बन दिता, ते मैं एक पासे बह गया। सवेरे जो मैं ऐलान सुन लिया तो मैं निकलिया ते साथियों नाल लैके, उन्होंने मैं आख्या भाई मेरी तो हड्डी टुटी है, टुरया नहीं जाता। उन्होंने मैनू सहारा दिता, असीं नबी पाक कोल पहुंच गए ते जाके दसिया सोनिया इंज इंज मामला होया, अबू राफे नू कतल कर दिता है, यकीनी खबर असी लैके आए हाँ। ऐलान हो गया किले के अंदर कि अबू राफे मार दिता गया है। पर सोनिया उतरदिया सीढ़ियां तो डिग पिया वा, मेरी हड्डी टुट गई है। मेरे पैगंबर फरमाते ने उबसुत रेज लागा, ए अब्दुल्ला अपनी लत सीधी कर। फरमाते ने फबसत रिजली, मैं अपनी लत नबी पाक दे अगे सीधी कर दी थी। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फमासा यादहू, मेरे नबी ने इंज करके उत्ते हाथ फेरिया। फरमाते ने इंज लगदा सी जिवें कदी हड्डी टुटी हुई नहीं, ना दर्द ना तकलीफ ना जख्म ना निशान। हाथ मेरे मुस्तफा दे कुदरत अर्श वाले रब दी। मेरे नबी दे मिशन ते गए सन ना, रब ने आख्या सोनिया तेरा मुजाहिद तेरा सिपाही लत ओदी टुट गई है, हाथ तू फेर शिफा मैं दे दियांगा। ये पता जे केड़ा हाथ है, ये पता जे केड़ा हाथ है। जो अबू लाहब ने आख्या सी ना तब्बत यदा, उन्हें किया क्या तब्बन लका या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आंदा मुहम्मद तेरा हाथ टूट जाए। मेरे रब ने आख्या पागला तू मेरे नबी दे हाथ दे टुटन दी गल करना, ये हाथ दे नाल ते रब दा हाथ है।
اے ٹوٹ سکدا ہاں تو اپنے دی فکر کر تبت یدا ابی لہب و تب اور تو میرے نبی دے ایک ہاتھ دی گل کرنا مینو رب کنے کہنا میں تیرے دونوں ہی نہ تروڑے اے او ہاتھ ہے جیدی گستاخی میرے رب نے برداشت بولو نہیں کی تھی فما ساہا یدہو میرے نبی نے انج ہاتھ پھیریا عبداللہ فرماندے نے انج ٹھیک ہو گئی لت اسے ویلے اے نہیں کہ 2-4 دن آرام کیتا نہیں اسے ویلے انج میری لت ٹھیک ہو گئی جی میں کدی زخم ہویا ہی نہیں سی اے میرے پیغمبر علیہ السلام دے معجزے نے اور معجزہ کوئی ایک رات رولا پہ گیا ایک رات کی پہ گیا رولا پہ گیا کہ مدینے دی سرحد تے کسی حملہ کر دیتا ہے صحابہ اٹھے فٹافٹ لشکر تیار کیتا چلو بھائی پتہ کر کے آویے کہنے حملہ کیتا ہے مدینے دی سرحد تے کادا شور شراب ہے تے فرماندے نے اسی نکلے تے اگوں ایک گھوڑے تے سوار آ رہے ہے جے ویکھیا تے ہور کوئی نہیں سی آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ تے میرے نبی ساڑھے جناب لیڈراں ورگے تے نہیں نا ایتھے تے رولا پہ جائے تے اے اندر وڑدے نے تے فوجیاں نو اگاں بھیجدے نے جی اپنے ہرکاریاں نو اگاں بھیجو جاؤ ویکھو کیڑا ہے آپ پیچھے وڑدے نے اندر پر میرے پیغمبر علیہ السلام دا یہ طریقہ نہیں میرے نبی اگوں آ رہے نے تے آپ فرماندے نے اور جاؤ بھائی آرام کرو سونیا سی ویکھن چلے ہیں رولا پہ ہے فرمایا کوئی نہیں دشمن سی میں نسا آیا دشمن سی میں خیر صلی کوئی ٹینشن نہیں جاؤ جا کے آرام کرو تے میرے نبی دے تھلے کوڑا ہے حضرت ابو طلحہ دا رضی اللہ ہو تے حضرت ابو طلحہ فرماندے نے یہ کوڑا ایڈا سست سی میں مار تھک جانا ٹردا ہی نہیں سی تے میرے پیغمبر نا نالے فرماندے نے جاؤ جا کے آرام کرو تے نالے کوڑے نو تھپک دینے پہ تے آپ فرماندے نے انا وجدناہو بحرن آسا تینو سمندر پایا اے تے انج نسدا جویں سمندر دیاں لہراں چلدیاں نے ابو طلحہ فرماندے نے اے دو بعد میرا گھوڑا پھر کھلوتا ہی نہیں اے تو اگے پھر کوئی لنگ سکیا ہی نہیں ہاتھ میرے نبی دا لگا سست گھوڑا تیز ہو گیا ایک دن میرے پیغمبر علیہ السلام دے کول نا ایک بندہ آیا تے آ کے آندا سونیا میں شادی کی تھی من کو مال شال دیو آپ فرماندے نے مال تے بھائی میرے کول کوئی نہیں کیونکہ میں تینوں ایک لشکر نال بھیجنا تے او لشکر دے نال جائیں گا مال غنیمت ملے گا تینوں بھی حصہ مل جائے گا چل کچھ لب جائے گا تینوں آندا ٹھیک ہے سونیا میرے نبی نے ایک لشکر تیار کیتا فرمایا اللہ اینوں بھی نال لے جاؤ بھائی تے اے آ کے آندا سونیا مینوں تسی نال تے بھیجن لگے ہو پر جڑی میری اونٹنی ہے اے بڑی سست ہے تے ٹردی ہوئی نہیں اللہ تے نبی اینوں تے ٹرن اے تیرے کول ٹریا ہی نہیں جاندا میں اس اونٹنی تے بیٹھ کے کیویں اس لشکر دے نال جاواں گا تے میرے نبی نالے آندا تو سوار ہو تے نالے میرے نبی اونٹنی نو تھپک دینے پہ نالے میرے نبی او دے تے ہاتھ پھیر دینے پہ نالے میرے نبی او دے اونوں تھپک دینے پہ اوے آئی میرا پیغمبر آئی میرا مصطفیٰ جنوں جانور بھی پہچان دینے جنوں اونٹ بھی پہچان دینے جنوں کوڑے بھی پہچان دینے پر افسوس مسلمانہ تو میرے نبی نو اپنے نبی نو نہ پہچان سکیا تینوں پہچان نہ ہوئی اونٹ تے کوڑے بھی میرے نبی نو پہچان دے فرمان دینے میرے نبی نالے تھپک دینے نالے فرمان دینا جا تے آندے نے اساں پھر ویکھیا او اونٹنی سلارے لشکر نالوں بھی اگے نکل جاندی سی انہوں روک دے رہی دے وہ اگے ہی نکل جاندی سی وہ اگے ہی نس جاندی سی اے میرے نبی دا ہاتھ لگا ہے میرے پیغمبر علیہ السلام نے ہاتھ پہ رہے ہیں اونٹنی تیز رفتار ہو جاندی ہے ابو طلحہ دے کوڑے تے میرا مصطفیٰ سوار ہوئے نے ایک کوڑا تیز رفتار بن جاندہ ہے ذات میرے مصطفیٰ دیئے قدرت عرش والے رب دیئے معجزات نے میرے پیغمبر تھے کمالات نے قدرتانے عرش والے رب دیاں کون میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایتھے تھے اونٹنی دی گل ہو رہی ہے نا گھوڑے دی گل ہو رہی ہے اور لکڑاں دے رخ بھی میرے نبی نو پہچان دے نے
لکڑاں دے رخ بھی میرے نبی نو پہچان دے نے، پر افسوس تو نہ پہچان سکیا، تینوں قدر نہ ہوئی مصطفیٰ دی۔ میرے نبی مسجد نبی چ جمعات پڑھاندے نے تے آپ علیہ السلام ممبر کوئی نہیں، زمین تے کھلو کے خطبہ دیندے نے تے کھجور دا ایک تنا زمین وچ گڈیا ہے تے او دے تے میرے نبی ہاتھ رکھ کے کھلو کے جمعہ پڑھاندے نے، انج کھجور دے تنے تے نا میرے نبی نے ہاتھ رکھیا ہوندا تے جمعہ میرے پیغمبر پڑھا رہے ہوندے تے ایک بی بی آندی ہے سونیا میرا دل کردہ ہے میرا جڑا غلام ہے اے لکڑی دا بڑا کم کردہ ہے، سونا کم کردہ ہے تے میں اجازت دیو تے کہ ممبر نہ بنوا دیاں، تسی ممبر تے کھلو کے خطبہ دیو کرو۔ آپ نے فرمایا بنوا دے، انہیں ممبر تینہ پوڑیاں والا چوہاں والا بنا کے نا تے لے آ کے مسجد نبی چ رکھوا دیتا۔ میرے نبی خطبہ دین واسطے آئے تے ممبر تے چڑھ جاندے نے تے میرے نبی خطبہ شروع کیتا تے حدیث وچ آوندا ہے تا ان انینا شبیہن، او جڑا کھجور دا تن ہے انج روندا ہے جویں بچے روندے، جویں بچے روندے نے انج رون لگ پیندا ہے۔ میرے نبی ممبر تو تھلے اترے تے میرے نبی نے جا کے انہوں گلے لا لیا، میرے نبی نے نا انہوں جفا مار لیا اس تنے نو گلے لا لیا تے میرے نبی انجوں نو چپ کران دے نے جمیں بچیاں نو چپ کرائی دے، جمیں بچیاں نو تھپکی دے کے سلائی دے، انج میرے پیغمبروں نو چپ کران دے نے۔ آخر کار ہولی ہولی وہ چپ کر جاندے ہے تے نبی صحابہ بیندے نے پہ سونے ایک ہی معاملہ ہے، آپ فرماندے نے اے جدائی برداشت نہیں کر سکتا، اے دے کول اللہ دا ذکر ہوندا سی، اے اللہ دا ذکر سندا سی، اے جدائی برداشت نہیں کر سکیا، اے قربتاں جڑیاں سن دور ہو گئیاں، اے جدائیاں برداشت نہیں کر، اس واسطے پیار ہوندا سی۔ اے لوگو اے معجزہ کدا محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم، میرے نبی روک تو دور ہوئے روک روندے نے تے کدی تینوں بھی رونا آیا کہ میں نبی پاک تو کنا دور ہو گیا، کدی سانوں بھی کدی خیال آیا اسی کنا دور ہیں نبی پاک تو۔ اللہ دنیا جتے دوریاں پئیاں نے ساڑھے مقدر سن، قیامت والے دن دوریاں نہ پائیں، کہو آمین۔ اللہ قبر بچوں اٹھئے تے سونے دا ساتھ عطا فرما دے، تیرے نبی دی رفاقت وچ میدان معاشرت بھی پھریے تے تیرے نبی دی رفاقت وچ، جنت وچ بھی جائیے تے تیرے نبی دی رفاقت وچ۔ معجزات تے اور بھی محیا نے بڑے نے لیکن وقت اجازت نہیں دیندا، میں ان الفاظ تے اکتفا کرنا۔ میرا عقیدہ میں پھر واضح کر دیاں کتاب و سنت دے مطابق معجزہ نبی دے ہتھوں رونما ہوندا ہے، ذات نبی دی، قدرت عرش والے رب دی، کرامت ولی دے ہتھوں ہوندی ہے، ذات ولی دی پر قدرت عرش والے رب دی، اور معجزہ اور کرامت اودو رونما ہوندا ہے جدو اللہ چاہندا ہے، جدو اللہ، جب تک رب نہ چاہے اس ویلے تک نہ معجزہ ہو سکتا ہے نہ کرامت ہو سکتی ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔